الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم اللہ الرحمن الرحیم. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم. حاضر جتنے ہو کوشش کرو آمین ضرور رکھو. بسم اللہ الرحمن الرحیم. اللہم رزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزائل الحسین. اللہم اشرنا تحت لواء الحسین. اللہم اشرنا فی زمرت الحسین. اللہم ادخل الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنے ممکن ہے اتنی بلند بات بانی فرش ازا اور فرش ازا تبانا لے تمام ازادار و پردیدار. بسم اللہ. مہربانی بابا جی مہربانی جزاک اللہ. بانی فرش ازا اور فرش ازا تبانا لے تمام ازادار و پردیدار. جتنی دعاواں تو بسرنیاں اور پر ذمہ لگیاں جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد. بنیانی مجلس دے مرومین دی خاطر اپنے میرے مرومین دی بخشش دی خاطر شہدائے ملت دے جعفریہ واسطے رونا علی والے واسطے کہ جنازہ پڑھن والا کوئی نہیں رہا سب دے درجات دی بلندی واسطے واجب سمجھ کے صلوات تلاوت صلی اللہ محمد وآل محمد واجل فرج آل محمد منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بن الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثال اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلال احمد دی خاطر جس دار دا جتنا دل تڑپتا ہے جتنا دل مچل دے اتنی بلند صلوات اللہ. نہایت واجب الاحترام بادشاہ حسین دے بعد میزدار صلاۃ غیر سادات اجازت ہے شہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نالہ انصاف کر کے حضرت الرز کی کٹھک کرنا لے لسٹر میں اپنا نام درج کرا ہوا ہے. وعدہ وفائے تھوڑی عرض نماز دا آخری سجدہ اور اس جنہیں بھی تھوڑے نال شامل آغاز کر دیں اور فیصلہ کر دیں جو میں کتنی نوکری کرنی. پہلے جملے نال محبت فرماؤ دیلان دے قریب ہے اور دیلان تو پہلے ہی مدرس مکانی بھی ہے تو یہ بھی دل لے کے مکمل پڑھی اچھا اگر تھوڑا ارادہ ہو گئے تھے. بسم اللہ. پہلا جملہ اسے نال پیار کرے ہے 63 برس زہری زندگی وہ تراب نے تراب کے گزاری. 63 برس ظاہری زندگی وہ تراب نے تراب تے مہربانی گزاری. امیر المومنین دے ایام تجھے تازے گزارے علماء کی سماوات تلاوت کر دیں. 63 برس ظاہری زندگی وہ تراب نے تراب تے گزاری. 13 رجب 3 بلفی علی بادشاہ جوف کعبہ چائے. 40 ہجری 21 رمضان مسجد کوفہ علی بادشاہ اے سلطنت چھوڑ کے اپنی اصلی سلطنت دی شاہی سنبھالی. ٹھیکے دے وچ بڑھ دے 63 سال 63 سالہ چوں پہلے 3 دیاڑے علی بادشاہ کعبے دے وچ رہے ماں بھی اٹھائی رہے. تو شروع سے تمہیں پڑھ سن 16 رجب نو لا الہ الا اللہ دے گھاری چوں محمد رسول اللہ علی ولی اللہ چاہیا. صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی علی مہربانی.
ولی اللہ چاہیا، ٹھیک ہے، نبی علی دا منہ چومیا، علی لب کھولے، نبی زبان رسالت علی دے منہ اٹھ دیتی، علی چوسنی شروع کی تھی۔ میں سنی مورخ کی تاریخ کھلا پڑھنا، سنی مورخ آتا ہے کہ 4 خلفاء جڑے پہلے نے وہ دے جو واحد علی ایسا خلیفہ ہے کہ جس زندگی دے پہلے پورے 10 سال محمد دی جھولی دے وچ گزارے، بولنا نبی سکھایا، مہربانی جناب، بولنا نبی سکھایا، تکلم نبی سکھایا، موڑیاں تے چاہ کے محمد ٹردہ یوسف بلوچاں جبوانا اپنا 18,000 تک جو 7 کوٹے تائیں پار تک مجمع میری نظرہ دے سامنے عباس نگر ارد گرد لوگ پتہ نہیں کتنی تو دی تائید کر سو جملے دی میں نہیں جاندہ، کائنات مسلمان جنہوں بے شک ڈھونڈ کے من، لیکن کوشش کری ان منی جوے اسی ڈھونڈ کے منی ہے، فقط علی دے پوتر نے جنہوں محمد موڑیاں تے چاہ کے ٹردہ رہے، فقط علی دے بچ رہے، مہربانی نعرہ تھکا نہ مارو، میں رات تھوڑی دے آجے بھی نعرہ رمضان اللہ بدے ہو، اس ٹائم میں بڑھے بدے ہوتے ہیں نہ بندے تو مٹھا گالی کرتے ہیں، انہوں نے ٹھیک کرا کر مہربانی توجہ بحال جی میں گزارش پہ کردہ کہ بات علی 10 سال دائی اسلام دی پہلی دعوت رکھی تھی علی دے پیو دے گھر، کام جندہ ہووے ان دے گھر ہوندہ ہے، کام اللہ دا دعوت عمران دے گھر رکھ، میرا خیال ہے وقت ایک گل دی سیانے بندے وانڈ کیتی بیٹھے ہو سو بدوں گلنا چو ایک گل ضرور ہے، یا عمران دا گھر تے اللہ دا گھر ایک کے انہوں سمجھ نہیں گئی کہ بے شک نہ بولے تے یا مہربان یا عمران دا گھر تے اللہ دا گھر ایک کے تے یا انہ دوما دا کام ایک ہے۔ اچھا سیانے بندے ہو تو نہ کدی ویکھیا ہے بے مسجد پکی ہوئے ان دے پکھے لگے ہوئے من تے بعد جماعت چوکے چوندی پئی ہو نہیں ہوندی، کیوں؟ جتھے جندہ کام ہو اتھائی ہوندہ انجی ازا اتھے میں مجلس کرا سکتے ہیں، کیوں نہیں کرائی؟ اتھے کرائی بارگاہ وقف ازائے برائے حسین واسط، مسجد وقف اللہ دے ذکر واسط، نماز اتھے پڑھ دیں، توجہ بحال دینا، جندہ کم ہوئے اتھائی ہوندے، کام اللہ دا گھر بھی بڑھا نا، اللہ دا گھر بھی اتھائی مکے چاہ، وقت اللہ دے گھر دعوت نہیں ہوئی، وقت عمران دے گھر ہوئی، اور قدہ نال تے گل نہیں میری جیندے بندے نال گل لے، یہ تو نبی دا دین پل کے جوان ہو گیا، اوہ ایک بندے پاک پیغمبر دے پیر نپیا کیا اللہ دا نبی اسلام دی پہلی دعوت رب دے گھر کیوں نہیں ہوئی، عمران دے گھر کیوں ہوئی آئی؟ فرمایا رب دے گھر نہیں ہو سکتی، کیوں؟ فرمایا اللہ دے گھر نے بہتان، اللہ دے گھارے نے بہتان جتے بہتان ہوتے اسلام دی پہلی دعوت کمیں کریے تاریخ کبری دے مورخ نو چاہ دیا نہ چاہ دیا یا ایک گل تے لکھنی پہ گی جو سے علی او کیڑی رحمان دے گھر بہتان عمران دے گھر بہت کوئی نہ رحمان دے گھر بہتان مہربانی عمران دے گھر بہت کوئی نہ دو دھڑے کافر کھا کے ٹردے رہے تریجے دھڑے اٹھے بوئے تے پیو کھلوتا کانڈ پیچھو پوتر کھلوتا دامن پیغمبر دے وچ ہاتھ آئے نبی مڑ کے ڈٹھا 10 سالہ دا بچہ پیغمبر دا دامن آپ کے پیدا ہے اللہ دا نبی جڑا اعلان کرنا ہو بھی چپ کرنا پیڑے چچا کر کے وہ اعلان کر خاموش نہ ہو
تے جیڑی زبان اڑ تیرے اگو کیوں کیتا جے میں کٹ نہ دیواں مینوں حیدر نہ آکھے. سال دا علی آئی نبی اعلان نبوت کی. 13 سال علی مکے تلوار چاہ کے نبی دا تحفظ کردہ رہے. میں جلدی قریب پہ کردہ منزل دیتا ہوں. 23 سال دا ہویا حیدر نبی آکھیا میں ہجرت کرنی. کون ہے جڑا بستر تے سمیں؟ کون ہے جڑا بستر تے سمیں؟ چناں دا مجمع سیانا ہے. آپ گل سمجھ جوے ہے. وڈیاں آکھیا جو اپنے نکے نو سوا پچھلے باپ وڈیاں آکھیا اپنے نکے نو سوا. اللہ دے نبی فرمایا علی بستر تے سو. علی فرمایا سو سا. نبی بولن لگے. علی فرمایا جڑی بھئی تیرے تے آوے وہ میرے تے آندی ہے. میرے پتہ ہے جو موت ہے. علی سمسی اتنا خوبصورت ماحول, اتنے خوبصورت ادادار, اتنی اچھی سماعت والے لوگ میری نظرہ دے سامنے ہو نہیں سکتا جو جملہ میرا خاک دے لگا جاوے. اے بسم اللہ پڑھ کے علی بستر والے پاس سے ٹر دے بیان تے نبی لوگوں مخاطب ہو گیا کیا مشورہ تھوڑائی تھوڑے مشورے نال میں علی نو بسترے تے بھیجدا پیاں. پر یاد رکھے کیڑی گل جیڑا اج بستر تے ہویا او کل منبر تے ہو سی. جندہ بستر ہے اس سے دا ممبر ہے. سن دے پہ جناب مہربانی بھائی مہربانی بھی رہا. جندہ بستر ہے جندہ بستر ہے اس سے دا ممبر ہے. علی ستے کافر آئے. علی منہ تو چادر ہٹائی تلوارہ ڈھے پئیاں. ہائے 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 مرضی تھوڑی. تلواراں ڈھے پئیاں. کافر چلے گئے. انہاں کیا نبی تے گئے امانتاں. علی فرمایا میں امینہ. میرا ہاتھ نبی دا ہاتھ تھے. میرا ہاتھ نبی دا ہاتھ تھے. تو صحابہ کیا پوری پڑھو تو میں تاں پڑھ دا. میرا ہاتھ نبی دا ہاتھ تھے. پیغمبر دے جہان چھوڑن تو بعد پہلا حاکم تخت تے بیٹھا بندہ آ گیا. حضرت علیہ السلام علی دا ہاتھ نبی دا ہاتھ تھے. اس تے میں ایک واقعہ پیش کر دا. سلام سلام. اس نے کہا تسی جانشین نبی ہو؟ اس نے کیا آن دیتے ہیں آن دیتے ہیں جو میں جانشین نبی ہیں. اس نے کیا بات پیغمبر تے میرے نال وعدہ کیتا ہے بے جڑا میرا حقیقی جانشین ہو سی نا جدو تو اس سے مدینے تے میں کوئی نہ ہو سا وہ تین کھجوراں دے سے. اس نے کیا ٹوکرا پہ چال ہے. اس نے کہا نہیں نبی تعداد میرے کاننے دسی آئی تے نبی آکھیا جڑا میرے مسند و علم دا پاک دا وارث ہویا نا ان تعداد دسنی نہ پوسی او اتنیاں دے سی جتنیاں میں تین دسی وینا. نہیں سمجھ آئی میرا خیال ہے میں جو میں کی گزارش کی. ہو سکے جناب معذرت ایک کم مدینے چکو بندہ کر سکتا. ہو سکیا او کیڑا سلمان نال کھلوتا ہی اس سائل دے کلائیے چھات رکھیا. ہو سکیا اتھائی تھمے نل ٹیک لے کے کھلو میں لے ہوں. تھوڑی دیر دے بعد سمجھنا تسا آپ پیچھے سلمان آئی
اگے اگے مالک سلیمان آئی. نہیں سمجھ رہے میری بات نہیں؟ اگے اگے مالک سلیمان آئی. علی بادشاہ نہ سوال نہ جواب. عبد خدا سلام. اور لگا شہزادہ سلام. علی فرمایا نبی تیرے نال وعدہ کیتا ہی کھجوراں دا ہو سکے دی کیتا ہی. علی آکھیا جھولی کر جھولی کر. پورا دربار ویندا پیا ہے. او جھولی کیتی. علی ایک مٹھ بھر کے اودی جھولی ہے, دووی بھر کے اودی جھولی ہے, تریجی بھر کے اودی جھولی دے وچ. علی اودی جھولی دے وچ ترے مٹھاں سٹیاں. علی ٹر پے. اس پچھو سدیا اس کہ شہزادہ گن لواں. فرمایا گن لے مطمئن ہو کے نبی تیرے کانے 60 آکھیاں ہان بے شک ہونے گن 60 پوریاں نہ ہووڑ میں علی نہ آکھے صدقے جاواں 60 پوریاں نہ ہووڑ مینو علی نہ آکھی. میرا ہاتھ نبی کا ہاتھ ہے. علی فرمایا امانتہ دا امین ہے میں علی ہوں, میں کرساں واپس. کافراں کیا ٹھیک ہے, جنہ دی اتنی ہے اتنی کرو, جنہ دی اتنی ہے اتنی کرو. اتنی میری انیس تو کھلیاں بائی نہیں میں تن کی میں دسا. اور لگے اتنی بدھا لو. او مشورے کر دے رہے. علی محمد دی مسند تے بہ کے ہس دے رہے. علی ہس دے رہے. علی ہس دے رہے مسکران دے رہے. وہ آگے انہاں کہا یا علی دے تیری کتنی ہے؟ کہ اتنی. تیری کتنی؟ تیری اتنی. علی فرمایا میں نے علی آدھن ہون دسو. انہاں کہ بالکل پکی ٹھکی جتنی دس دے پیاں اتنی. اساں تے کوڑ مارے ہی کدی نہیں. اللہ دے نبی دی پاک مسند دے مالک. علی فرمایا اچھا چلو بات اپنی جھولیاں کھول کے کھلو لو. انہاں اپنی جھولیاں ان کیتیاں. انہاں کہ علی چاہ کے ساڈی جھولی دے وچ رکھ. علی فرمایا میں چاہ کے نہیں رکھنی. وہ جھولیاں کیتی کھلوتے ہیں. عمران نے چنو انگلی دا اشارہ امانتہ نو کیتا. فرمایا حکم دینا جندی ہے اوندی جھولی جا جندی ہے اوندی جھولی جا. امانتہ بنڈ کے نبی دیاں امانتہ لے کے. نبی دیاں امانتہ کیڑیاں مکے نہیں پتہ. مخدرات عصمت. نبی کلے گیا, پردے دار چھوڑ گیا. پردے دارانو علی معاملہ تے بہایا. بس روایت دے قریب آ گیا. پردے دارانو علی معاملہ تے بہایا. علی مکے دیاں پہاڑیاں عبور پہ کر دیاں تے کافراں راہ ماریا. او راہ تے بہ گئے. انہاں کیا آج کل ہے, آج کل ہے. ادو کافر آئے. علی مامل دی مہار پتھر دی پڑی نال بدھی. جڑا بندہ مجلس سے کدی نہیں بولیا تے زبان رکھ دے ان دے کل میں اس جملے دی تائید چاسا. علی پتھر دی پڑی نال بن کے مامل دی مہار ٹریا. پردے چ بیٹھی آئی بطول. مرضی تھوڑی اپنی ہے بھائی. پردے بطول بیٹھی آئی. میری سین اپنی چادر ان بدھائیے کہ عرش علی پاسے منہ کر کے پیا دیئے اللہ تیرے کو پہلی باری دعا کر کے منگدی پہیاں کیڑی گل میرے حیدر نو فتح عطا کر. صدقے جاما میرے حیدر نو فتح عطا کر. کافر خوشان جو علی کلے. علی خوش آئی جو میں کلا. میں بات کرنا کافر خوشان جو علی کلے. علی خوشان جو میں کلا. ایک بڑی بات کرنا کافر خوشان جو علی کلے. علی خوش آئی جو میں کلا. سوال کرو کہ میں ابن تلوارہ کٹیا دینا کیا ہو. عمران نے چن ہر جاتے محمد دے کوہا وینے سانو نکنک کیتا ہوئے. علی تلوار کٹدا لگائے. تلوار لوگ علی ابو جہل دی گردن تے رکھ کے کھبے ہاتھ نالوں دے سینے تے جھٹکا دے گیا کہ میرا رستہ چھوڑ دے ورنہ علی علی کسی نے بھی نہ چھوڑ دی. وہ لگے گالی ان کیوں پہ ہم نے فرمایا ہٹ جاؤ پیچھے. آج جو محمد کوئی نہیں جیڑا اگے واد کے میری کلائی تے ہاتھ رکھ دا. آج جو محمد کوئی نہیں. مہربانی بہنوں جڑا اگاں ود کے میری کلائی تے ہاتھ رکھ دا. 32 سال مدینے آ کے تلوار چائی نبی نال. 33 سال
بس 25 سال علی ترے خلافتاں دے دور وچ خاموش رہے بقائے دین واسطے. علی چپ رہے. علی علم دی مسند لائی رکھی اپنے ویڑے. علی چٹائی تے باندھ آئی. چٹائی تے بہ کے علی علم دے دروازے کھولے. جملہ آکھاں چاہ قدر کرسو تھکتے نو پہ. علی عدالت نہ ہی ویندا بلکہ او 25 سال عدالتاں ٹر کے علی کو نہ دی. اور علی اوکھے اوکھے مسئلے انج حل کردہ ہائی جو قاضی نو آکھنا پہ ویندا علی نہ ہوندا میں ہلاک ہو ویندا. جی میں دوڑ ترے خلافتاں دے دورے چلی 25 سال چپ رہے. 58 سال دے حیدر و تخت تے قدم رکھے. زندگی دے آخری 5 سال ختم میرا بیان. آخری 5 سال زندگی دے علی تخت تے بیٹھا. اور میں آنا منبر نو علی نصیب ہویا. جی منبر نو علی نصیب ہویا. اور وقت نہ 5 سالہ چلی وقت ستی ہوئی ذوالفقار نو جگایا. اور 3 جنگاں لڑیاں علی. کتنیاں؟ 3. مرضی دے آیت اللہ تو پوچھ لگے ہے, مرضی دے مفتی تو پوچھ لگے ہے, مرضی دے عالم کل پوچھ لگے ہے جیڑا جن دے قریب ہوئے ان دے کل ون کے پوچھ لگے. جیڑا جس عالم لگ رابطہ رکھ دے اس عالم کو ون کے پوچھ لگے. ان 3 جنگاں دے ویچ جنگاں بھی دس چھڑنا مخالف نہ دس دا. مخالف تسی ڈھونڈ لبے ہے. میرے نوجوان بھائی میں مجلس دا حصہ زیادہ انہاں واسطے پڑھ دا پہ. میں علی دے 63 برس میں نو جتنا ٹائم پڑھ دیاں لگ گئے نا میں نو علی دے 63 سال ڈھونڈ دیاں اتنا ٹائم نہیں لگا. ڈھونڈ دیاں میری کئی راتاں لگیاں, پڑھ دیاں میرے 20 منٹ لگ گئے. میں تھوڑا یاد ہو جاؤں. مہربانی بابا جی. مرضی دے عالم تجھا پوچھے علی تخت تے آ بیٹھا تے علی ستی ہوئی ذوالفقار نو جگایا. علی 3 جنگاں لڑیاں. مخالف آپ ڈھونڈنے نے. پہلی جنگ جمل. لبی بیٹھے. دوجی سفین. لب لین مخالف. تریجی نہروان. اے ممبر کو گھٹ پڑی گئی ہے دتوان نہیں پتا. معذرت نہ لکھت دے بندے نے پتا اس سارے نہ پتا. نہروان نہروان کدی پڑھتا ہے. اے 3 جنگاں دے وچ مرضی دے آیت اللہ تو پوچھے علی حاجی نہیں الحاج مارن. حاجی نہیں. تھوڑی دی بیس کام کرنی استادی تھوڑی مہربانی. اور حاجی نہیں الحاج مارے. وہ بندے ساری رات اللہ دی عبادت کر دیا علی رکھ کے مارے. اور بندے چنگی سور لا کے قرت کر دیا علی مارے. میں ایک روایت سے پڑھ دا. پچھلی رات آئی کمبر نالے علی دے مسیت الجارد بنیرے تے بے کے نا ایک کاری چنگی سور لا کے قرآن پہ پڑھا. چنگی سور لا کے قرآن پہ پڑھا. کمبر دے قدم تلاوت تو روک گئے. اوتھے مولا روکے. علی دا جملہ کمبر جیمہ میں زمانہ کیوں روک گئے؟ کاری دے قرآن دی وجہ تو. علی فرمایا میرے مگر آ جا میں نو رب کعبہ دی قسم اس کاری نو قرآن کا فائدہ نہیں دینا. تھوڑی کیا بات ہے بھائی, تھوڑی کیا بات ہے بھائی, سبحان اللہ. ان قرآن کا فائدہ نہیں دینا. کمبر آکھیا مولا ان یا علی میں نے یقین ہے, میں نے یقین ہے, میں لفظ یقین تو پہلے دا تیرے تے یقین. ہائے ہائے
لیکن آنکھوں تو میں ازما لئی مولا کیا فاوے ازما علی چلے گئے کمبر اڈیاں تے زور دیتا پباں تے زور دے کے انڈ ہوتا ہے کاری بنیرے تو جھکیا جی عبد خدا شیخ بڑا سونا قرآن پڑھ رہے ہیں میرے پیر ڈکی گئے ایک گل پوچھنی ہے تو بنیرے تلا سے ٹائم لگ سی میری نماز شب دا ٹائم ہے ایتھو ہی 10 چار اور دا کیا پوچھ اور دا کہ صرف سور لا کے قرآن پڑھنا جاندہ ہیں یا کدی جانتے بھی گئے ہیں تو سوی اکسو بے سوال گندم جواب چنے علی گل لوگ گل قرآن دی تلاوت دی آئی اے حرب و ضرب تے کام کتھے آگے اور کدی جانگتے بھی گئے ہیں او سا کیا اس گل نال کی تعلق ہے او سا کہ ہے 10 او علی دا جو ملائن قرآن کا فائدہ ہے اور کدی جانگتے ہی گئے ہیں گیا اے آخری جنگ کیڑی لڑیا اور سا کہ جڑی دجلہ دے کنارے تے ہوئی مقام رکھا تے میں سفین دی گل پہ کروں رکھا تے ہو سکے ہاں اتھے کتنے لشکران کمبر پوچھے او سکے 2 او سکے کدے کدے او سکے ایک سجے ایک کھبے سجے علی دا کھبے یزید دے پیو دا اچھا ایڈے بال بنے بیٹھے ہو بتوان گل دا پتہ ہی نہیں کہہ لگتا ہے سجے علی دا تے کھبے یزید دے پیو دا اور جگہ بنیرے تو تھوڑا دیا اور نیواں ہو کے 10 تسی کدے آؤ تسی کدے آؤ جنگ نہ قبول کیتا میں نہ دو کھلو سی کدے آؤ ہو سکے آپس چم میں اے دے آئی کمبر آکیا تھوڑا دیا بنیرے تو نیمہ ہو میں تیرے نال ضروری گل کرنی وہ بنیرے تو نیمہ ہو یا ہو سکیا کیڑی گل کرنی کمبر آکیا لاکھ اللہ نہ تے اے علی حق فرمایا علی سچ فرمایا جیڑا علی نو چھڑ گیا انہوں قرآن کا فیدہ نہیں دے میرا جیڑا علی نو چھڑ گیا انہوں قرآن کا فیدہ نہیں دے جی علی نمازی مارے ختم میرا بیان روزے دار مارے کاری مارے اس وجہ تو نہیں مارے بھئی وہ نمازی آنتے علی مارے مدنید کے چھڑی بیٹھے ہو وہ اس تو علی نہیں مارے جرم پڑھنا حاجی علی مارے اس تو نہیں بے حج تے کیوں گیا زکاتی مارے صدقے دین والے مارے صدقے کھان والے مارے نہیں سمجھ آئی میری گل دی علی مارے بندہ کنجوس ہے جڑا ہاتھ رکھ دے تے بس اس گل دی تائید نہیں کر سکدا ایڈا مجمع میرے تے سوال کرو ایڈے نیک بندے ساڈے کول تے جڑا حاجی ہوے او نیک ہوندا ہے نمازی نیک ہوندا ہے قاری نیک ہوندا ہے اے سارے بندے جڑی ڈگریاں جڑیاں نہیں نیک ہوندے انہاں دا جرم کیڑا میرا غازی نے علم تے ہاتھ علمین دے مابین کھلوتا انہاں بندیاں دا ہکو تے بڑا جرم آئی انہاں اون دی ولایت تے شک کیتا جن کا ہاتھ محمد غدیر پہ نہ دکھاوے دین مکمل نہیں ہوگا ان کا ہاتھ نبی غدیر پہ نہ دکھاوے دین مکمل ہے توجہ بحال ہے اور میرے کو اس تو بڑی دعا نہیں اللہ تھانو غازی دے پیو دین ولایت تے قائم رہن دی توفیق اللہ تھانو ایسا شیعہ بناوے جیسا علی چاہتا ہے تو اپنے منہ نہ آنکھیں میں شیعہ
حیدر آکھے جو تو ساڑھا شیعہ اللہ تو عباس دے بابے دی ولایت قائم رہن دی بس دی نصرت بھی انشاءاللہ 6 شوال جڑا ٹائم سیٹ ہو سی بشرط زندگی نوکری ضرور دسائیں 2 عیداں صدات دیاں کوفہ کھا گیا تیرا بلا ہو گیا جی بابا جی لکھ بن گیا 2 عیداں صدات دیاں میرا بیٹا بیٹھ جاؤ جیتے جیتے جگہ ملے میرا پتر 2 عیداں صدات دیاں بانیان دی طرف حکم کو جو رہا لیکن ایک تو نتازی گزاری بیٹھے ہو میرا اپنا انداز ہے ہر مضمون پڑھن دا چلو میرا دل کر پیا ہے میں تھانوں مکمل مجلس مولا تے سناواں چاہتا 2 عیداں صدات دیاں کوفہ کھا گئی میں روایت چ پڑھدا پوری کوشش کردا وہ حصہ پڑھا جڑا گھٹ پڑھیا ویندا ہے علی بیعت پہ لیندے ہیں 40 بندے قطار چاند 39 بندے دی حیدر بیعت لے لئی 40ویں نمبر تے جڑا بندہ سامنے آیا نا وہ سامنے آیا علی آکھیا بیٹے نے بہا دیو یا ٹور دیو علی بادشاہ انہاں آکھیا بے جو منگنے منگ لے بیعت ران میں اس نے کہا یا علی سواری مالک اس نو گھوڑا دے وہ کہا یا علی مکان کوفے دے چنگے محلے چ مرضی دا 2 منزلہ مکان دیتا اس نے کہا مولا بیعت لے علی آکھیا ران دے تے میریاں 4 گلاں دا جواب دے اس نے کہا مولا فرماؤ علی فرمایا تو قبیلہ بنی مراد دے یا علی تسی من جان دے فرمایا ہاں ظاہر و باطن حیدر جان دے جی قبیلہ بنی مراد دا فرمایا تین نے یہودی دائی پالے یا علی سچ میں نے ایک یہودی دائی پالے علی فرمایا تیرا نام عبد الرحمن یا علی سچ میرا نام عبد الرحمن تیرے پیو دا نام ملجم یا علی سچ فرمایا نے میرے پیو دا نام ملجم ہے علی فرمایا اچھا ہن میرے دربار چو چلا جا اے حیدر دے دربار چو باہر نکلے تے علی ڈھائی مار کے رونا مالک اشتر ریڑے آکے علی دے پیر نب کے پیادے مولا مولا اتنی آنس گلنا کرن دے بعد تیڑی کرم نوازی ہوں دے تے کرن دے بعد وقت کیوں رنے ہو فرمایا مالک تو اپنے تین پہ دسنا اس میریاں دھیاں دے بال کھلا بڑے اللہ بھائی توڑی آئے تو صدقے بھائی توڑے بینا تو صدقے بھائی میں بسم اللہ کرانا بریڈی 1000 دفعہ اس میری آلیہ یتیم کرنے میں ایک بین اس سال شروع کیتا ہے میرا دل پہ کرتا ہے کہ میں وہ بین چپڑا اور ملک دے ہر ممبر تے میں پڑھے ہیں ان دنہ چمیر المومنین دیتے پڑھے ہیں تبوت اکثر ہوئے تھے تاں برامدگی دے وقت لوگ کوشش کرتے شہادت پڑھا لیکن میرا دل ہوندہ ہے کہ موسم میں جو درد پڑھ دیتا جاوے میرا دل ہے میں تھونوں بین اس اہل جان کے کیونکہ آپ تلسی عزادار ماتمی ہو میں خود ماتمی ہوں میں تھونوں بین جو سنا ماں جی اس میریاں دھیاں یتیم کرنی بطلی تخت دے سجے پاس سے لٹھے حسن آج کتنی رمضان ہے بابا 13 رمضان وسط ویلہ تو سنے ہوئے افطاری تو سنی ہوئی میرا دل ہے کچھ اور پڑھ دیا وہ بھی علی دے دکھاں جو کھبے پاس سے بیک کے پیادے نے حسین عید چو کتنے دے باقی رو پہ حسین بابا عید چو 17 دے باقی ہائے توڑتا ہی کرو جی میں نے لاندہ پیانے کچھ مانگ کے اٹھی ہوئے ہے علی رو پہ تے علی رو فرمایا ہاں سچا تے ہو پر عید تے ہو کرسی جڑا 21 دے بعد جیندہ ہو سی اللہ بھائی واہ تیری سمجھن تو صدقے بھائی توڑے سمجھن تو صدقے عید ہو کرسی جڑا 21 دے بعد جیندہ ہو سی رومنہ لے لوگاں علی دے بین علی ہر نوکر نو دسیا میرا آخری رمضان ہے ہر کسی نو علی دسیا اور ایک گل میں واضح کر دے وہاں ضرب لگنا بنو ہاشم دا وڈا مصائب نہیں جے گل ضرب دی ہوئے یا
بھئی یہ وڈا مصائب ہے تے بعد سجاد 13 ضرباں نو خون روے سجاد ویرن 13 نہیں رلنا سجاد 14ویں ضرب نو رلنا ہے میں کوشش کردہ پہ ادب دی چادر پا کے گزرا 13 ضربہ نال شبیر دا سر جدا ہویا تے 14ویں ضرب نال ایک چادر چوننے دیتے آئی ہے اور تے سمجھ گئے ہو نا سارے کہاں سجاد رات رلنا ضرب لگنا وڈا مصائب نہیں چھوٹے بہ جاؤ اتنا ہی بہ جاؤ تھلے بہ جاؤ ضرب لگنا وڈا مصائب نہیں تینو علی دا مصائب سناوا کہ علی دا مصائب کہ تو مجلس دے اختتام تے علم کیوں لے آنا میں دسنا علمدار یاد آو تبوت کیوں آندہ ہے صحب شہادت یاد آوے سیرہ گانا مہندی قاسم و اکبر یاد آوے جھولا کیوں آندہ ہے سویر یاد آوے زلجلہ کیوں آندہ ہے حسین یاد آوے میں نے ویک کے جملہ سنی تو سب کچھ ویک کے کربلا یاد کر دیں شبی ہاتھ ویک کے رونا ہے علی ہاتھ ویک کے روندہ آئی میزہ میں تمار مالک اشتر علی دے پیر نب کیا دن مولا زندہ ہاں لے بیندے ہاتھ ویک کے کیوں رونا ہے علی نوکرہ دے گل لگ کیا دا یرمانے اے نالان وقت مریندی رہی ہے ان ہتھاں دا دین نو فیدہ ہویا ان ہتھاں دا اسلام نو فیدہ ہویا ارمان ان ہتھاں دا بطول نو فیدہ واہ بھائی واہ اے حیدر دا مصائب ہے اے حیدر دا مصائب ہے لکوری آٹھاں اور میں اگلی روایت پڑھ دینا چوتھے امام تے بندے سوال کیتا کری نگری دا مزاج میں ڈاٹا جاندار روایت میں پہنچا لئی دیانت داری نال تو کرلا سے تو وین مسلیاں تبھی کر سے چوتھے امام نو بندے پوچھیا مولا آقا ایک گل دسو تھوڑا پیو وڈا صابر ہے یا تھوڑا دادا امام رو کے فرمایا سائل میرا دادا وڈا صابر اس نے کہا مولا اکبر دے کلیجے چو بھنے ہو یا پھل برچھی دا کہیں کڑے تھوڑے ماتم دی قسم ہے مولا فرمایا میرے بابے دادا وڈا صاحب مولا قاسم دے ٹکڑے جھولی کہیں پائے میرے پیو دادا وڈا صاحب اس رو کیا کہ مولا عباس دے باغ میرے بابے دادا وڈا صاحب ہے کٹیاں باہی چائیاں چاہ کے بہنی نے بھی کھائیاں میرے بابے دادا وڈا صاحب ہے رو رو کے پیادے نسگر ہلتھن تے کو آکے تپتی رہتے کہیں دفنائے مولا کیا میرے پیو پر دادا وڈا صاحب ہے سائل منہ تے پٹن لگ پیاتے مولا گرے بانچے چاہ کیتا اسا کیا مولا ہے غربت دی حد تے مظلوم حسین تے مکیے علی کی میں وڈا صاحب ہے ہائے نہیں جندی آئی ہو دا مقدر ہے امام رو رو کے آدھے تو میرا سینہ چیر چھڑے سوال کر کے میرا پیو جیٹا مظلوم ہے وہ دی زندگی ہے چو دی زوجہ تے کسے ہاتھ نہیں چایا اوہ علیو غریب جدی اکی دے سامنے بطول قتل ہو گئی علی چپ کر گیا دیوار تے ٹکرہ مار کے دیا اللہ میرا حسن جوان یا حسین علی دی غربت بطول دا حیدر دے سامنے مرینا دی میں پڑھتا رہا بھائی میں پڑھتا رہا جناب میری نوکری ہے جتنی بری کو رومنہ لے لوگا ہوں وزادارہ ہوں موکانیاں ہوں یہ روایت میں ایک حصہ پہلے پڑھتا آئی لیکن اس رنگ نال اس سال شروع کیتی ہے میں تیرے حوالے کر دیں 19 رمضان سحری دے بعد حسن اپنے 17 بھیرامان واقعہ اے پیو دی پگ میری بہن تو لکا کے رکھے متیالیہ مرن تو پہلے مر نہ جاوے بی بی پوچھتی رہی 11 دن پوچھتی رہی حسن میرے بابے دیو پگ کتھے جڑی بن کے مسجد گیا تو ضرب لگی کسے نہیں بھی کھائی اگر تو سمجھے اچھا تو انہیں پتہ ہے عالیہ اچھا قرآن نہیں پڑھتے انجی نہیں پڑھ دی عید علی دیوار میری سین نو پیو دی پگ صندوق کی چلا پئی
تیری مرضی ہے پیو دی پگ دے ٹکڑے چاہ کے آلیہ ایڈے اچھے بین کیتے ہیں جو آلیہ دے بینا دی آواز کوفے دیا گلیاں اچ گئی ہے تیری مرضی ہے بھائی تیری مرضی ہے پگ ہاتھ چاہ کے آلیہ ہائے او میرا امیر بابا ہائے او میرا بادشاہ بابا جی آقا بابا جی کرا میری نوکری ہے اگر دل نماز نیتی بیٹھے جی سونی دے تیرے ماتم دا میں زامنہ حسن جلدی دنال نماز مکا کے بھائیجن بیٹھے چایا مٹی تے آئی 18 بھیرامہ دی بہن حسن سر تے ہاتھ رکھ کے آدھے آلیا اچھا نہ رو تیرے بہنہ دی آواز گلیاں دے وچ پہ گئندی ہے کہ میری غیرت برداشت نہیں کر دی آدھیا حسن رو رو کے تسلیاں دیتیا نا آلیا مانگ آج عید ہے میں تیرا امیر بھیرا عید ہے کیڑی چاہ دے ماں آلیا گلیاں ٹیک کے اٹھئے تے بھیرا دے گل لگ کے آدھیے عید میری مرضی دی دے تے لینیاں نہیں دران دے حسن آدھے مانگ کی مانگ دیئے آدھیے ماں دی ترٹیوں یا بسریاں دا واسطی غازی نواک پیو دے کپڑے پاکے من ویڑے نے ٹور کے وکھاوے میرا عباس ویڑے نے ٹور سی من ویج لگ سی میرا پیو علی ودا ٹور دے او نواک ایک وری میرے سر تے یا حسین یا حسین یا حسین جتنی بری آنکھوں میں جتنی بری آنکھوں میں میری نوکری دی میری نوکری 18 تے 19 دی رات علی اپنی نکی دھی کل گزاری میں ذمہ داری نہ روایت پہ پڑھ دا 18 دھیاں نہ لی دیاں 18 ہی پوتر نے علی 36 اولادہ کوفے آن تے انہاں ساریاں نو پتا بیار کیڑی رات شیعہ نو پتا اصحاب نو پتا علی دے گھر دے پرندیاں نو پتا سارے نو پتا کیڑی رات یار قسمت نال پڑھدا کھلاں روایت پڑھ جاواں علی پہلے ٹرے اولاد سامنے کھلوتی آئی علی فرمایا رب دے حوالے ودا کر کے علی ٹرے بطخاں چنیاں پائیں پرن وال ماتم کیتا علی سر تے ہاتھ پھیر کے آکھیا رب دے حوالے اگے دھی آندی آئی دروازے تائیں چھوڑن اوت دھی کھلوندی آئی ایتھے علی علی دروازے الکانڈ دھی المو کر کے آدھیا نالیا بیٹا خدا حافظ بابا رب دے حوالے خیر نال فجر پڑھا کے آؤ تاکی بات دے با آج علی پچھو نہیں ڈٹھا اے علی ٹور پہ علی دروازے چاہ کے ہاتھ پایا دروازے چلی ہاتھ پایا دروازے دی زنجیر کنڈی علی دی کمر نال لپٹ گئی جیسے انگلی نال خیبر پٹے آئی اس 4 واری دروازے ہاتھ رکھ کے زور لائے دروازہ نہیں ہلے آتے علی دروازے تے ہولے ہولے آکھے زور نہ ازما زور نہ ازما دروازے چو آواز آئی ہے مولا میں روک دا نہیں تو لگا جا ازل دوا دا نبھان ایک واری ہٹ کے تریک بندہ شیعہ جنی ہائے نے نکلی علی ہٹ کے دیکھے آئے تے شام علی بال کھول کے کھلوتی آئے بائی مدھا کے آدھی آئی بابا ایک واری گل دلا میں شام رول کے مرنا ہے او بابا میری شاہی میں کھڑا ہے واہ بھائی واہ بھائی واہ جی کرا بھائی علی دھی دے کل لگنا پہ آئی اے روایت تیری نہیں سنی ہوئی میرا دل نے پڑھ دے ماں دی لکھ واری علی دھی دے کل ودا لگدائی دروازے تو گھوڑے دیا ٹاپاں دی آواز آئی عباس تلوار چائی عباس دوڑ کے باہر آئے وین کریے عباس باہر آئے نقاب پوش گھوڑے سوار پیچھے 4000 دا لشکر گھوڑے سوار الغازی تلوار بدھائی جلا لے گھوڑا سوار جرت کی میں کیتیا اس گلی چو گھوڑے تے چڑھ کے لگن تین نہیں پتا 3 سال ہو گئے اس گھارے علی دیاں دھیاں رہاں دیاں پچھو علی بھج دے آئے اے ابا علی دے موڈے تو ڈھلی ہوئی علی آکے غازی دے گل بائیں پا کے سینے نہ لایا نہ جوش بھی کھا اے غیر نہیں اے اپنے حذیفہ یمانی
شیعہ علی کیوں پہ دینا ہے میریاں گلیاں دے پہرے؟ اے جملہ پردیداراں واسطے پڑھواں، دھڑک مار کے حذیفہ گھوڑے تو لتھے، علی سر چوم کے آدھے گھر لگا جا تیریاں دھیاں او تسا حق کی ادا کر دیتا جو سے علیہ ہو اس پٹی دے ازادارا تڑپ کے حذیفہ قدم چوم کے آدھے میریاں دی فکری تے جڑیاں اندروں پیاں رو دیا ہائے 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 قربان ہو جوانی تھوڑے ماتم تو صدقے میریاں دی فکری تے جڑیاں اندروں پیاں رو دیا فرمایا اور رب دے حوالے حذیفہ کیوں پارا پہ دینا؟ مولا حکومتی لوگ اطلاع پہ دین دن فوجی مشکوک بندے نئے روان دے بعد کوفے آئے مولا کوئی تلواراں ترکیاں ودا کریں دے کوئی زہر خرید دے مولا میرا ہاں ودا لان دے میں آج تک کچھ نہیں منگیا آج مولا پننا علی عدم ازل دے وعدے نہیں بدلنے سوچ کے منگی آدھے مولا منت کردہ آج مسجد نہ جا علی فرمایا حذیفہ اٹھ گھوڑے تے چڑھیا علی آدھے گھوڑا ٹور پچھ لشکر نو آپ ٹورے حذیفہ دے اوتھے میرا گھوڑا گیا میں جیندہ نہ ہوا کنڈ پچھو علی بین کیتے فرمایا حذیفہ جی میں غازی نو منع کیتے تین بھی کردہ پیان تمہیں مسجد نہ آمی واہ بھائی واہ چھوٹی سمجھ تو صدقے بھائی واہ قدردان مجمع شاللہ کدی نہ تھکو علی دی محبت دے کروں دیا میں بسم اللہ کرا بابا آج تمہیں مسجد نہ آمی حذیفہ اپنے بیڑے چاہے تھوڑا دے کو ڈلے چاہی دے تو مائک دی آواز کھولی مہربانی سیٹ تھوڑا کمال دے رب عزت دی نے حذیفہ گھر آیا جنگی لباس مٹی تے لیٹے بیوی آئی قریب اللہ ہمیں جانتے کوئی نہیں کیوں جنگاں لے کپڑے پائے یہ وردی کیوں پائی تو قبیلے دا سردار ہے کدے گیا ہے آدھے پہرے تے لشکر نو آکھیں آدھے ویا فرمایا جس گلی دا پہرا میں دیڑا او دے لشکر نہیں بیندہ کہیں دی گلی دا فرمایا اپنے امام دی گلی دا تے گلہ کردہ یا پھٹ پھٹ کے رونگا بیوی علی کیوں میں اللہ بھوے خیر تے ہے میرے علی نو خطر ہے میرے امام نو خطر ہے جدوں دا چند چڑے رمضان دا امام کئی واری اپنے قتل دی اطلاع دے بیٹھے میں نیندر نہیں آندے میں حیدر دی گلیاں دا پہرا بدا دیندائی اگر ایتھے ہی ہیں تے مجلس مکمل بیوی پانی دا جام بھر کے نہ سرائی چپا کے اے دے ہاتھ تیرا کیا دیئے پانی پی کلا نہیں ہو دا غازی نہ لے دوسرے آنے ہو تیری ہائے نہ نکلی ارمان لگ سی اس لے حذیفہ ماتم کیتے اے رو رو کے ادھے نہ روا غازی تے آج پابندیاں شروع ہو گئی میں وین کرا بھائی ایڈی سونی مجلس جنت نلو مانگی مجلس دعا مانگی ہے بھائی لکھواری غازی تے آج پابندیاں مائک کھولنے دی مہربانی غازی تے آج پابندیاں شروع ہو گئیاں حذیفہ تے میں مٹی تے لیٹیاں علی مسجد آیا ہے میری آنکھ نہیں کھلی علی رضان دیتی ابے شوم قسمت میری آنکھ لگ گئی میری آنکھ نہیں کھلی پہلا وینے جوان ماتمی میری نظرہ دے سامنے موجود ہو پہلے وین تے ان ہائی کرے ہے جنہیں تینوں ہون پتہ لگدا پیو وے جو علی دی غربت دا ہوگا جبریل ہون دیتے حذیفہ دے میری آنکھ اس ٹیم کھلی ہے جدوں میری بیوی دے سر دے چادر کوئی رہی تے بیوی میری بھجدی ہوئی ہے تے میرا موٹا ہلا گیا دیئے اکھا کھول کوئی بگا دے قد کو بلا امیر المومنین بھائی شاءاللہ کدی نہ تھکو علی دے بیڑے کرو گیا جتنی بری آنکھو جتنی بری آنکھو جتنی بری آنکھو میری نوکری ہے لکھ لکھ بری بابا ہزار دفعہ حذیفہ دے میری آنکھ اس ٹیم کھلی ہے جدوں عرش پیا حلدہ جدوں فرش پیا حلدہ جدوں مسجد دے دروازے ٹکریں دے پیانا آخر جملہ سناوا مبلغ اعظم صاحب اسماعیل دا او فرمائے دیانا اجے علی دیا دھیاں سہری دے برکر کٹھے نان کی دے سہری دے برکر عالیہ دے ہاتھ جانا جبریل تاج لایا جبریل دے نوہے دی ایک سطر پڑھدا پہلا ویڑ کر کے
ماتم کرنا لے جوان بڑے حوصلے نال ایک روایت پڑھا چاہ بولو میرے نال اگر کوئی کما دا ماتمی ہوئے جڑا سر تے ضربت لیندے او ماتمی ہوئے تے او پرسا ضرور دے وے اگر او ماتمی کوئی نہیں تے پھر تسی سر تے ماتم ضرور کریے روایت ایک میں پڑھ گا او دے بعد آگ سوتے اگر نہ پڑھ سا دعا جمک سا علم تے ہاتھ تھے بارگاہ دیا دیوانوں گواہ بنا کے قسم چاہ کے پیادا میں تو شبیر دیا تیرا ضربان دی قسم ہے میں مضمون شروع کی تے جوان منہ دے ماتم میں کر دیا ہون پیادا جے سنی دے ماتم کری ترے سار ایسے جنہ تے ضرب لگیے او سر قرآن وانگو کھل گئے پہلا علی دا سرے دوجا غازی دا سرے لگا جاوے او بندہ جنو ماتم دا والنا آوے تیجا مسافرائے شام دا سرے حج میں پیو زخمی آوے بھی زخمی آئی حج میں ماتم حج میں حیدر زخمی آوے اللہ عبادت قبول فرما اللہ دیا پوکا قبول فرما اچھا جی بولی نے آگے حسین میں پڑھ دینا وین اچھا نہیں پڑھ دینا کھوڑا عشق نہیں تھکیا تو میں پڑھ دینا اتنی مت پڑھا لکھ وریا تھا پہلا علی دا سیرے ماتم کرتے آوات دوجا غازی دا سیرے تیجا مسافرائے شام دا سیرے حج میں پیو زخمی آوے بھی آئے حسین چلو یار جے چاندے ہو ماتم تو میں وین پڑھ دا او وین جڑا میں اینا دن سین تو مگی ہے گھر لے آئے سائی کٹو چاہ تو میں وین کر دا آپ کڑیں دا پیا انی لدے علی طرف دا رہا وی دی رات علی طرف دا رہا وی تے اکی دی درمیانی رات کیڑا نہیں جاندا جو گھٹ بول دی گئی پیو دے نال گھٹ بول دی گئی پیو دے نال آج آئیے کنیزہ دے تھرمٹ دے میرے اکی دی رات بلڑ ترے وریا تھیاسوے بابا علی نہیں بولیا پیو دے مود چاچا چھکیے سین رون دیئے تے رو رو کے آدھی کڑی گلے تیری ملت کرے دیا تیکو ہاتھ پائی جڑے دیا تجھ اتنی دیر یاد آئے میں تیرے نال بنے دیا تجھ اللہ اجڑی گا کوئی نہیں تیرے سوا رنگی ہو رہی یار صداداری دا دی بابا جتنی وریا کھو میں پڑھتا رہا حوصلے نال باب ہاں بھائی ہاتھ لپوچا کو بندہ ہاتھ لپوچا میں وین اگلا بھی کرتا توڑ پہ ماتم کر دے آؤ علی دی دھیر دیئے تیرا بھی نصیب تے میری بھی قسمت ہو سکتا ہے اس وین تو وقا میں نہ پڑا میں لگا جانا تو ماتم کرتا رہو زخمی علی اکھی کھولیاں آلیہ دے کھلے ہوئے والر آدھیے میں بابا آپ کا ٹریا میں اللہ دا نائی بھی ایک گل پچھ دی گئی علی آدھے کہڑی رو رو کے آدھیے میں بابا جزا کے جرسی پیسہ مائے کہ میں نے سے کھلے سامائے میں بیڑے میں چل نہیں توڑ سکتی کہ میں بازار ویسا میں بیڑے میں چل نہیں توڑ سکتی کہ میں بازار ویسا میں شام دا او بھرا نہ ہو سی کوئی بھیرا اچھا جی سارے کرتے رو ماتوں میں تو پڑھتا رہا اتنی وریا کو دھیر انہی حیدر دی رو رو کے آدھی میں بیڑے بیچ نہیں توڑ سکتی کہ میں بازار ویسا میں شام دا او کھرا نہ ہو سی کوئی بھیرا
چلو بھائی میں پڑھ دینا اگر سارے ماتم تے جڑ گئے ہو سارے جڑ گئے ہو بات اگلا دین بھی میں کر دینا رومن والے لوگوں حسین اگا ودیا آج بابا